من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا نواد، بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمتا للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام دوستو، بزرگوں اور ہم سکن ساتھیوں، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز محسن مصطفیٰ جناب سیدنا بلال بن ابی رباح رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت اور استقامت دے اتے بیان کرن دی کوشش کراں گا۔ دعا ہے کہ اللہ رب العالمین دین اسلام توحید دے اتے سانو قائم اور دائم رکھے۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اے وہ عظیم شخصیت نے جو کہ ابتدائی اسلام قبول کرنے والیاں دے وچوں نے۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ معروف بلال حبشی دے نام تو نے، جبکہ سیدنا بلال دے والد محترم عربی النسل سن اور انہاں دی والدہ محترمہ حبشی نسل دی۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ
انہاں دا گھرانہ مذہبی گھرانہ سی. انہاں دیاں والدہ محترمہ اپنے وقت اپنے دور دے اندر عیسائی مذہب دی راہبہ سن اور عیسائیت دے اندر بھی انہاں دی والدہ دور جاہلیت دی رسومات تو دور سن اور اپنے خاندان کو بھی دور رکھے. بتاں دی پوجا اور دیگر جو دور جاہلیت دیاں جاہلانہ رسم و رواج سن خود بھی دور سن اور اپنی اولاد کو بھی دور رکھے. اور آپ کی والدہ محترمہ نے سیدنا بلال کی تربیت توحید دے اوتے کی تھی. جدو پیدا ہوئے میں ایک ایسے گھرانے دے اندر انہاں نے جنم لیا ہے جو اس وقت مذہب عیسائیت دے اوتے سن. لیکن معاملہ حضرت بلال فرماتے ہیں کہ مجھے بھی نہیں پتا کہ میرے ماں باپ انہاں تے غلامی کیویں آ گئی. تو سیدنا بلال نے بیان کیتا ہے اس تو اگے جان کی ضرورت نہیں. اور فرقیہ میں بھی یہ لکھا ہے کہ سیدنا بلال اسلام قبول کرن تو پہلے مذہب عیسائیت دے اوتے سن اور اس وقت بھی لات اور عزا اور دیگر بتاں دے نال نفرت کرتے سن. نفرت حضرت بلال نے اسلام کا دے اندر داخل ہوں تو پہلے بھی بتاں دے نال. اور آئیے کہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ انہاں دے والد بھی انہاں دی والدہ بھی کسی طرح غلام بن گئے. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ بھی وقت وقت مکے دے اندر قریش قبیلے دا ایک شاخ بنو جمعہ اس دے سردار امیہ بن خلف دی غلامی دے اندر آ جاندے ہوئے حضرت بلال رضی اللہ تعالی عنہ گنا آدمی سیانے تے سمجھدار حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے امانت و دیانت تے صداقت نو تے شرافت نو ویر کے امیہ بن خلف نے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے سپرد اپنی ساری تجارت کر دیتی ہے. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف دا جو زمانے تجارت مکے تو شام دے منڈی دے اندر لے کے تے جایا کر دے نفع آیا کردا. ایک وقت ایسا آیا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف دا مال تجارت لے کے شام دیاں منڈیاں دے اندر چلے جاتے ہیں. اوتے جا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات ہو گئیاں. سیدنا ابو بکر رضی اللہ عنہ نے اپنا سامان فروخت کیتا. حضرت بلال نے بھی اپنا سامان فروخت کیتا. مکے دے اندر روانہ مکے دے طرف روانہ ہون تو پہلے حضرت ابو بکر نو ایک خواب ہوندا ہے تے شام دے راہ بڑے معروف نے جڑے کہ تاج جو کہ خواباں دی تعبیر بیان کریا کر دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اس رات دے کول جان دا ارادہ کیتا. سید
سیدنا بلال بھی حضرت ابو بکر دے نال چل پیندے نے حضرت بلال نو ابو بکر فرماندے نے یار بلال میں ایک ایسے طرح خواب آیا تے اس دی طبیعت دے غرض دے نال جا رہے ہاں حضرت بلال فرماندے نے ابو بکر وچ تہاڈا پرسنل معاملہ ہے میں اگر واپس چلا جانا جناب بندہ دا ہی ہوندا نا کہ جدوں کسے دا پرسنل معاملہ ہو جائے وہ پیچھے ہو جاندے نے لیکن اسی کہیں جان بھی چھڈ دے جڑا پرسنل بھی معاملہ ویکھیے کتھوں آندا حضرت بلال رضی اللہ تعالی عنہ سیدنا ابو بکر دے کول اجازت طلب کردے نے حضرت ابو بکر فرماندے نے بلال کوئی ایسا معاملہ نہیں کوئی مسئلہ نہیں آ جا حضرت بلال تے ابو بکر راہب دے کول جاندے نے جا کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنا خواب بیان کیتا تے او شام دا راہب کہن لگا ابو بکر تیرا نام کی ہے ابو بکر نو پوچھدا تہاڈا نام کی ہے اپنا نام ابو بکر کنیہ دے نال بیان کیتا پوچھدا تہاڈا قبیلہ کی ہے پوچھیا قریش قبیلے دا رہن والا وا مکے دا رہن والا تے قریش قبیلے دے نال تعلق ہے کہن لگا ابو بکر مبارک ہوئی مکے دے اندر تہاڈے قریش قبیلے دے وچ ایک بندہ آئے گا جو اللہ دا آخری نبی ہوئے گا تے ابو بکر تو اس نبی دا صحابی ہوئے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے بات سنی بلال نے بھی اے بات سنی واپس آئے تے کافی نفع لے کے آئے امیہ بن خلف نے ساری او دے سامنے رپورٹ رکھ دیتی ہے امیہ بن خلف اس گل دے اوتے خوشتے راضی نہیں ہویا امیہ نو پوچھتے نے امیہ یار اتنی تینوں فٹافٹ دیتی ہے وجہ کی ہے کیوں پریشان ہے امیہ خبر دیندا بلال مکے دے اندر ایک بندہ ہے محمد جس نے نبی ہوندا دعویٰ کر دیتا ہے سن دے پہلے ہی آئے تھے بلال رضی اللہ تعالی عنہ جدوں نبی پاک دے نال ابو بکر صدیق دی ملاقات ہو گئی حضرت ابو بکر صدیق کو پاک نبی علیہ السلام نے انہاں دے سامنے اللہ دی توحید تے اپنی رسالت رکھی حضرت ابو بکر نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا لبتے لبتے حضرت بلال نو آگے لب لیندے نے بلال یار گل وے او جڑی راہب نے خواب دی تعبیر بیان کیتی سی میں اس نبی محمد دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے بھی حضرت ابو بکر صدیق دے کولوں نبی پاک دے متعلق سنیا حضرت بلال بھی ترے اقدس سے حاضری دے دیتی ہے حضرت بلال نے بھی کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا پہلا مسلمان مکہ دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غلاماں دے وچوں جن نے سب تو پہلو کلمہ پڑھیا حضرت بلال بن ابی رباح رضی اللہ تعالی عنہ عورتاں جو جن نے سب تو پہلو کلمہ پڑھیا سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا بچیاں جو جس نے سب تو پہلو کلمہ پڑھیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور اللہ رب العالمین کا قرآن اعلان فرما رہا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت بلال رضی اللہ تعالی عنہ وہ عظیم نے جڑے کہ اولین دے وچوں نے والسابقون الاولون دے وچ شامل ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ لیا جس طرح کہ پہلے میں عرض کیتا حضرت بلال مسلمان ہون تو پہلے بھی شرک دے نال تے بتاں دے نال اور اسی طرح جان لانا رسم و رواج تو بڑی نفرت کریا کر دے سیدنا بلال نے کلمہ پڑھ لیا تے امیہ ایک دن کہنے لگا اے بلال جان اللہ تے عزا دے جا کے اوتے اس کام دے معاملے دے اندر فال جا کے تے نکال کے لے آنا حضرت بلال کہتے نے امیہ اے میں
بغیر نہیں کم کر سکتا۔ امیہ کہنے لگا بلال مینوں انج لگدا ہے کہ جویں تیرے تے محمد دا جادو چل گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ بلال آندے نے امیہ جادو نہیں چلیا، او میرے آقا تے میں انہاں دا مرید بن گیا۔ امیہ بد حضرت بلال رضی اللہ تعالی عنہ پھڑ کے مارنا شروع کر دیندا ہے۔ مکے دے شریر لڑکے او بھی بلال دے پیچھے لگا دیندا ہے، بلال نو مار دینے پہ حضرت بلال مارا کھا رہے نال کہہ رہے احد احد اللہ احد، لوگو اللہ ایک ہی ہے، لوگو مشکل کشا ایک ہی ہے، حاجت روا ایک ہی ہے، غوث ایک ہی ہے، داتا ایک ہی ہے، بیماریاں تو شفا دین والا ایک ہی ہے، زندہ تے تندرستیاں دین والا ایک اللہ ہے۔ نہ کوئی سامان ہے تے نہ کوئی تویز سامان بندے دا کسے نے حضرت بھی سامان بن سکتا ہے۔ اے سارے کام جڑے نے اے اللہ دے نال شرک والے کام نے، تے جڑا بندہ مسلمان ہے اہل توحید ہے اونوں اے کام زیب دیتے، انہوں ایک کام زیب نہیں دیتے۔ اور سنو لوگو پاہمیں تے کوئی اپنے آپ کو اہل حدیث کہلوائے، پاہمیں بریلوی کہلوائے، پاہمیں دیوبندی کہلوائے، جیڑا ایسا عمل کرتا ہے کہ جیڑا شرکیہ عمل ہے، خدا کی قسمیں مذہب کا نام رکھا دینا بندہ توحید والا نہیں جے ہو سکتا۔ او قابل مسمت ہے جیڑا رب دے نال شرک کرنے والا ہے، پاہمیں تے او عالم ہوئے تے پاہمیں او کوئی لدنا آدمی ہوئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے یہ پروانے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اور امیہ جیڑا نوجوانہ کو لوی مار پہ اپواندا ہے، شام ہوئی ہے تے ویکھدا کی ہے بلال ہجے بھی احد احد پڑھ رہے ہیں، اے بد وقت ڈانگ پھڑ لیندا تے بلال رضی اللہ تعالی عنہ نو مارنا شروع کر دیندا ہے۔ حضرت بلال پھر بھی احد احد دیاں آوازاں کہہ رہے ہیں، بلکہ حضرت بلال خود بیان فرماندے ہیں کہ رات مینوں امیہ مار رہا، اونی مار دے نال جڑے میرے جسم دے اوتے زخم آ گیا، دل چڑھیا تے مکے دی عرب دی تپدیاں ہوئیاں زمین دا پتھریلی زمین دے اوتے مینوں لٹا کے اوتے میرے سینے تے بھاری پتھر رکھ دیندا ہے، نال میریاں لتاں تے نچن ٹپن لگ پیندا ہے، آندا بلال اجے بھی کہہ دے اللات عزا حبل نو پکار لے۔ حضرت بلال فرماندے نے امیہ جان تے جا سکتی ہے، رب نال شرک ہو سکدا، مر جانا بہتر ہے، رب دے نال شرک کرنا گوارا نہیں، اے تو ختم دنیا کو ہو جانا گوارا ہے، رب دے نال کسے نو پکارنا شریک بنا کے گوارا نہیں۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اسی طرح عزیزاں دتیاں جاندیاں نے، کبھی حضرت بلال رضی اللہ تعالی عنہ دیا لتاں باواں پھن کے اے امیہ دے نال مکے دے نوجوان او شریر لوگ حضرت بلال نو مکے دیاں گلیاں دے اندر پہ کسیر دے نے، حضرت بلال پھر بھی احد احد پہ پڑھ دے نے۔ ایک وقت آندا حضرت بلال دے متعلق بن آس بیان کرتے ہیں کہ اجے وہ بھی مسلمان نہیں ہوئے، فرماندے نے میں ویکھنا کیا امیہ بلال دے سینے تے بیٹھا تے گل پہ دباندا تے نال اونوں کچھ کہہ رہا ہے، بلال انکار کر رہا ہے، انہیں بلال دا گلا دبا دیتا حتیٰ کہ انہاں دبایا حضرت بلال بے ہوش ہو گیا، بے ہوش ہو گیا۔ فرماتے ہیں میں واپس آیا، اجے بھی بلال صحیح طرح بات نہیں کر دے پے لیکن ہوش آیا، پھر بھی مینوں سمجھ نہیں آ رہی کی کہہ رہے ہیں، پھر حضرت بلال احد احد ہی حضرت بلال ہوش آیا تے کدے ترانے نے رب دی توحید دے ترانے، حضرت بلال رب دی توحید دے ترانے پہ گا رہے ہیں۔ ساڈا تے اسلام ہی بڑا سستا ہے، اسی مشرک نال مشرک ہو جاتے ہیں،
ਬਿਦਤੀ ਨਾਲ ਬਿਦਤੀ ਹੋ ਜਾਂਦੇ ਆ। ਪਰ ਜਨਾਬ ਕੀ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਬੰਦਾ ਮਾੜਾ ਜਿਹਾ ਰਾਜੀ ਹੋ ਗਿਆ, ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਕਿਹੜਾ ਮੁਸ਼ਰਕ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਦਿਲੋਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਵੇਖਦਾ ਮਨ ਕਿਹੜਾ ਦਿਲੋਂ ਹੋ ਕੇ ਬਣੇ। ਇੰਨਾ ਲਿllahi व इन्ना इलैहि राजिऊन। और मोमन बंदा दिलों भी उम्मीद होता है ते ज़बानों भी मुनाफिक होता। बेहोश हो गया, हो जाया, फिर अहद पे बंद। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु कोलों नहीं गुजरे, बिलाल यार ये जो तेनों मारते ने, जुल्म पे करते ने, आहिस्ता कह रहा है, अंदर अच्छा कोशिश कर। हजरत अबू बकर सिद्दीक गुजर गया, अल्लाह के पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का भी गुजर होया। क्या बिलाल आहद पे पढ़ दे ने, उमैया जुल्म सितम पे करदा है ते नाल ना बिलाल ताने पे देता है। बिलाल गुलाम मेरा होवे, खान पीन को पहनन को मैं तेनू देवां ते पुकारे तू आहद आहद, कहंदा उमैया तेनू मुल ले आया मैं, कहंदा उमैया तेनू मुल ले आया मैं, बैठे नगमे ताई अनाज खलाया मैं, हो गए मोमन अज पता ये पाया मैं, पढ़ ले कलमा हुन तू आमद सरदार दा, चौक मदीने वाले ते बिलाल ने अंदर भैया गल सुन, पूज पूज पुत सारी उम्र गुजार लई, शुक्र खुदा दा दौलत मेहमत दे पा लई, पूज पूज पुत सारी उम्र गुजार लई, रब तो बेगाने हो के उम्र लगा लई, शुक्र खुदा दा दौलत मेहमत दे पा लई, पढ़ ले कलमा हुन मैं मक्की सरकार दा, नाम मुहम्मद वाला कामल जे ठार दा, नाम मुहम्मद वाला तेरे मदबख्त काफिर बेईमान उन्हां दा हाल की है। हजरत बिलाल नु लत्ता बावा बनिया ने मक्के दियां गलियां दे अंदर कसीर दे फिरदे ने, रेत ते पत्थरां उत्ते फिरन कसीर दे, जिस्म ते दाग पै गया जिवें फुल ने चीट दे, दर्द मंद वेख पै अखियां मीट दे, पर तरस न खावे हरगिज टोला कफार दा, नाम मुहम्मद वाला। हजरत बिलाल नु अल्लाह दे पाक नबी कोलों दे गुजरे, कहन लगे बिलाल यार आहिस्ता पढ़ ले, अल्लाह दे नबी जी मैं बड़ी कोशिश की है, आहिस्ता कह लवा, अल्लाह दी कसम मेरे तो आहिस्ता किया ही नहीं जाता। ऐ ईमान साडी ते हालत की है, किसे मजलिस च दी होई है ना, असि अपने आप में छुपाने या किसे को पता ना लग जे, ए बाकी तौहीद परस्तो सीने दा हाथ मार के रखया करो, अल्लाह दी रहमत है। हजरत बिलाल अपने तौहीद अकीदा तौहीद दा पत्थरां दे थल्ले बालदियां कोयलियां दे उत्ते इजहार पा करदे ने, तू चंद बंदियां दे अंदर बैठ के मरूब हो जाते की जुरत दी तेनू अकीदा तौहीद। कदी तेरे आड़े कौम आ जाती है, कदी बरादरी आ जाती है, कदी भैन भरा आ जाते, ओ वेखो ना जी जनाब जी आओ जी, हुण सारे उधर बैठे ने, अगर मैं भी कोई चार मन के ना सुट देंदा फिर वो नाराज हो जाए।
रब दी नाराजगी दी परवाह करया कर, रब नु राजी कर ला, जग पूरा नाराज हो जाए ते कोई। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु दा ए हाल वेखिया, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आके उमैया नु कहन लगे, उमैया इंज कर, बिलाल मैनू दे दे, ते मेरा जड़ा अपना गुलाम है ना, बड़ा ताकतवर है, गोरा चिट्टा गुलाम है, ते ओनू दिल है, ते बिलाल मैनू दे दे। आंदा अबू बकर देखी ये किसे काम दा नहीं हो, ये रोटियों महंगाई, बड़ी रोटी खांदा ही, ये तो खाने महंगाई। आप काफर भावे एक वक्त दिया 7-7 पीड़ दा रहे ना, लेकिन दूसरे दी बुनियां बढ़ा दे। साडा भी यही हाल क्यों जी? हजरत अबू बकर सिद्दीक फरमाते हैं, उमैया मैं तेनू जो कह रहा बिल्कुल सच्चे नीयत नाल कह रहा। अंदर आखिरी गल हजरत बिलाल अबू बकर ने ले अपना गुलामों नु दिता, फरमाते हैं उमैया तेनू पता ही नहीं, मेरा जेड़ा गुलाम है ए रंग दा चिट्टा दिल दा काला, तेरा गुलाम जेड़ा बिलाल सी रंग दा काला है पर दिल दा बड़ा सी। आज दिलां नूं कौन कहंदा, कौन मुखलस है, कौन मेरे नाल ठीक है? मुखलस होवे कोई परवाह नहीं, पैसा होवे गड्डी होवे मैं कस्ताना मारने सूटा पे मारने, ये वेखण वाला वेखी इनू गड्डी वाला सूट मार दे अंजिस्तानी में। बिलाल में लो आज मिंबरों में रात दे नाम ले राजा रज़ी अल्लाह तआला, क्यों नहीं डॉक्टर साहब, क्यों नहीं भैया बोल रहा है? गुलाम देख दे कादे काले रंग दे, लेकिन जेडे उस वक्त सरदार सन उन्हां दा कोई नाम लैण वास्ते तैयार कभी किसी ने रखिया सरदार अबू जाल दे नाम ते अपने पुत्र दा नाम, कभी किसी काफिर भी नहीं रखी, कोई काफिर भी रखण वास्ते तैयार ते बिलाल दा नाम हाथ रखण वास्ते। तो दिल दा इखलास लिखिया, मुखलस कौन है, साफ कौन है, ईमानदार कौन है? सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु अबू बकर सिद्दीक ने खरीदे आजाद कर देता। हजरत बिलाल आजाद हो गया, लेकिन रहा अबू बकर सिद्दीक दे नाल। हजरत अबू बकर सिद्दीक ने फिर इन्हां नू अपना मशीरे खजाना बनाया। एक गल सुन लो, मक्के दे जेड़े कपड़े ते सब तो वड्डे ताजर सन, जिन्हों अज दे दौर च कहा जाता कि थोक दा जिन्हां दा कारोबार सी, वो अबू बकर सिद्दीक सन। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु हजरत बिलाल ने अपना मशीरे खजाना रखा। इन्ने ईमानदार सी, अल्लाह करे साडे अंदर भी ईमानदारी आए। ते जदों आजाद करके नबी पाक की खिदमत के अंदर पेश कर दिता, फिर जदों नबी पाक की खिदमत के अंदर हाजिर हो गया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां नूं वजीर खजाना बनाया। यानी कि इस्लाम दे अगर आज दे हिसाब नाल गल करिए ना, जबकि पाकिस्तानी ज़ुबान दे इस्लाम दे पहले वजीर खजाना हजरत बिलाल। तो तुहानू पता है किसी भी मुल्क दी अहम तरीन वजारत होती है, वजारत खजाना अहम तरीन वजारत होती है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खजाने दे वजीर हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत करके मक्के तो मदीने चले गए। हजरत बिलाल ने भी हिजरत फरमाया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जी तो मदीने के अंदर पहुंचे, नमाज बा जमात फर्ज हो गई 2 हिजरी नू। और बैठे ने कि भाई जमात वास्ते किवें बुलाया जाए, किवें आवाज दी जाए। कोई आखने लगा अग बाली जाए, कोई आखने लगा नकूस बजाई जाए, लेकिन बाहर क्या
ایک صحابی عبداللہ بن زید آئے، انہاں کہ اللہ دے رسول میں اس طرح کیا خواب دے اندر یہ جڑے اذان دے کلمات نے یہ سنا ہے۔ ادھر حضرت عمر بھی آ گیا، فرمایا اللہ دے نبی منوں بھی یہ خواب دے اندر کلمات سکھائے گئے۔ نبی پاک نے فرمایا پھر یہی تہاڈا طریقہ ہے۔ بات کرتے جی ساری وحی نبی پاک تے آئی، اذان کیوں نہیں آئی؟ میں کہا نبی پاک امام بن کے آئے نے، مؤذن بن کے نہیں آئے۔ پڑھا آپ امام بن کے آئے نے، مؤذن بن کے، سیدھی جی گل ہے، کیڑا کوئی بڑے اولے والی گل ہمیں کئی لوگ گٹا دے دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قم یا بلال، بلال کھڑا ہو جا، توحید دے خاطر بڑیاں ماراں کھاندا رہیا ہے، توحید دے خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں نہیں، ہن رب دی توحید دا علم بلند کر دے۔ اذان سکھائی حضرت بلال رضی اللہ تعالی عنہ، سیدنا بلال رضی اللہ تعالی عنہ مؤذن مصطفیٰ بنے، اسلام دے سب تو پہلے مؤذن، سب تو پہلے وزیر خزانہ، علماء دے وچوں سب تو پہلا قبول اسلام، والسابقون الاولون، یہ شان نہیں حضرت بلال۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ اذان کئی، ایک اور والا آیا، اللہ کے نبی جی میں کوئی ایسا عمل دس دو جڑا عمل کر کے میں اللہ دے جنت چ ٹر جاؤں، اللہ دے جنت چ ٹر جاؤں۔ اللہ دے نبی فرماتے نے پھر امام پر، اور جڑے لوگ آتے مولوی کو چڑھیا دے سی ٹر سے جاتے، اللہ دے نبی کہہ رہے کہ جنت سے جانا ہی تو مولوی بن گیا، خوش نہیں ہوئے ساڈے بری یاد میں پریشان ہے۔ یہ رتبے اللہ نے دیتے، پیارے نبی نے دیتے۔ اللہ دے نبی ایک کام بڑا ہی بھار ہے، اسی آنے نا مولوی بڑے سوکھے ہیں، جناب نماز پڑھائی تے بس۔ اللہ دے نبی ایک کام میرے بسوں اچھا، اللہ دے نبی فرماتے ہیں پھر مؤذن بن، اللہ دے نبی یہ بھی میرے تو بڑا ٹائم کی پابندی کرنی پڑتی، میرے واسطے پار اتنا مقام ہے مؤذن۔ امام میرے مصطفیٰ بنے ہیں تو مؤذن میرے بلال بنے۔ لیکن کیا کیا جنت جانا ہی میرے امام بن گیا۔ پھر کی فرمایا دوسرا درجہ کیے اس لحاظ نال پہلا درجہ میرے پاک نبی دا تے دوسرا درجہ مؤذن بنے، اسلام دے پہلے مؤذن۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام نے نال ہر غزوات دے اندر رہیا کر دے، ایک غزوے تو واپس آ رہے ہیں تے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک فرماتے ہیں کون ہے جیڑا اج رات پہرا دے گا؟ حضرت بلال اندر اللہ دے نبی جی میں حاضر ہوں، فرمایا چلو بلال ٹھیک ہے۔ آپ فرماتے ہیں اچھا بھائی ایک اور ڈیوٹی ہے، کون ہے جڑا سانو فجر ٹائم اٹھائے گا؟ حضرت بلال نے اللہ کے رسول میں تے پہرا دینا ہی دینا، جگنا ہی جگنا ہے، تو لہذا میں ڈیوٹی دواں گا، میں تو جگا دیں گا۔ ہویا اسی طرح کہ رات میں جدوں آخری پہر ہویا نا سیدنا بلال نے بھی نیند آ گئی، بلال بھی سو گئے۔ دن چڑھیا، سورج دیاں کرناں پئیاں، اللہ دے نبی اٹھے، سورج اگ چکے، فرمایا بلال کو اٹھایا، بلال کو تے نہ تو اٹھاواں گے تو آپ ہی سن کہ اللہ دے نبی جیل سے رب نے تو اٹھا نے سوا دیتا اور رب نے مینوں بھی سوا، اور رب نے مینوں بھی سوا دیتا۔ اللہ اجے دو یار کہندے ہیں بلال نے اذان نہ کہی تے سورج ہی نہ چڑھے، پتہ نہیں کتھوں گیا۔ رب دی قدرت تے فطرت دے معاملے دے اندر کسی نو شریک نہ کرے۔
ہر ایک دا مقام عظمت شان اپنی جگہ مسلم ہے. اتنے دا مطلب نہیں کہ رب دی قدرت تے طاقت انہاں دی عظمت دے اگے تھلے کر دیو. یہ چند تے سورج اللہ دیاں نشانیاں نے کسے معاملے دے اندر روک دے میرا خیال دروازے کھول دے اس کے بعد سامان کی چھا دے تربیت بس ہوئی. حضرت بلال رضی اللہ تعالی عنہ اتنی عظمت دے اتنا مقام دے اتنی شان مکہ فتح ہویا. سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نام لے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ فتح ہویا. دیکھیو جی اے نے میرے پیارے نبی خانہ کعبہ دے اندر داخل ہو لگے نا فرمایا بلال کتھے. بلال ایدا جو بھارے وقتاں دے اندر جیڑا نال ساتھ دیتا جدوں سوکھے ویلے آ جدوں غریب ہوئے تے اونجی چھڈ جاندے یار اونے تے میں بیٹھنا اٹھنا ساڈی انسلٹ. فتح مکہ جدوں ہویا نا مکہ فتح ہویا سب تو پہلے جڑے بیت اللہ دے اندر تین شخص داخل ہوئے سن عثمان بن ابی طلحہ سن جنہاں دے کول چابی سی بیت اللہ. ایک نبی پاک سن تے دوسرے بلال سن. نبی پاک نے نال نماز کا ٹائم ہویا فرمایا بلال اے مکے دی گلیاں سن جتھے مارل کھاندا سن جتھے ڈانگا مجدیاں سن جتھے پتھر سینے تے رکھے جاندے سن بیت اللہ دی چھت تے چڑھ جاتے ہوئے للکارا پا دے سبحان بلال بیت اللہ دی چھت تے چڑھ جاندے ہوئے اللہ اکبر آوازاں بلند ہو رہی ہیں. کوئی بھی پوچھن والا توحید دی آوازاں بلند. نبی پاک دے معزز ہے نبی پاک دے خزانے دے وزیر ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ. جس وقت اللہ دے پاک نبی دنیا تو رحلت فرما گیا دفن فرمایا حضرت بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں. کسی نے دسیا ابو بکر بلال جو ہے نا مدینہ چھڑ کے جا رہے ہیں. ابو بکر گیا جا کے آنے نے بلال یار اگے اللہ دے نبی ٹر گیا نے انہاں دی جدائی دا صدمہ برداشت نہیں ہوندا پیا تے بلال تو بھی چھڑ کے جا رہے ہیں کیویں تیری دی جدائی برداشت کراں گے. تے بلال آندے نے ابو بکر پہلی گل تے اے وے تو مینوں امیہ کولوں خریدیا سی دس میں آزاد یا غلام. بلال جو آزاد ہے فرمایا ابو بکر آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہوندے نے جتھے اللہ دے نبی مینوں نظر نہیں آندے بلال دا کیوں نہ دل لگدا. حضرت بلال اپنے شام دے علاقے دے اندر چلے گئے. ایک وقت آیا دل کیتا میں جاواں مدینے دے اندر پتہ چلیا کہ بلال آئے نے. سارے صحابہ اکٹھے ہو گئے رضی اللہ عنہ عورتاں بچے اکٹھے ہو گئے. نماز کا ٹائم ہویا حضرت عمر آندے نے بلال یار اذان سنا آندے نے ہن نہیں کہی جاندی. حضرت حسن و حسین آئے سیرت کی کتاب اندر لکھیا ہے حضرت حسین نا اینج کر کے بلال دیاں گلے تے نا باواں پا لیں جویں کہ بچے لاڈ پیار دے نال جویں حدیثاں دا پوترا کرتے اینج کیتا اندر بلال یا نانے دے دور والی اذان سبحان روبے تے آکھن لگے شہزادیو تساں کیا تے میں ہن موڑدا نہیں لیکن میرے کو برداشت نہیں. ہن اذان کہن لگے اللہ اکبر. سیرت کے اندر لکھیا ہے کہ بلال اذان کہہ رہے ہیں صحابہ نو اللہ دے نبی دا دور یاد آیا تے سارے دی اکھاں چوں آنسو آ گیا. بلال اشہد اللہ الہ الا اللہ پڑھیا اشہد ان محمد اینا پڑھیا تے اللہ دے نبی نظر نہیں آئے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے نے. اینی محبت اللہ دے پاک نبی دے نال فرمائی
اور حضرت بلال رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تو وفات کے بعد 10 سال تک زندہ رہے. اللہ کی دعا ہے اللہ پاک سیدنا بلال کے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے. آپ کو دعوانا